حضور دے لگے ہوئے یار ہی علی پیر پیران پیر دستگیر حضرت شیخ عبدالقادر جیلانی محبوب سبحانی سہی رحمت اللہ علیہ آپ دا دور ہوئے ایک مرید آیا آپ کنے آپ فرمائنے پتر کی میں آئی مرشدہ مددہ مریدہ سونا حالات اوکھے تھی گن نہ بیماری گھر جو نکل دیئے نہ برکت گھر میں چم دیئے میرا سونا شرہ ممدے ہم سائیں کنو منگان ان کا ٹکوری اوکھا پورا پیا تھی دے صحیح مہربانی کرے ہاں میں کو کوئی وظیفہ دسے ہاں میں کو کوئی تویز دے میں ہاں پڑھا جو صحیح وظیفہ یا تویز جو پاما صحیح میرے گھر جب بیماریاں دور تھی ونین میرے گھر کے گھر دے وچ برکت آ وجے آپ فرمائنے میرا بچہ تویز بھی دے دو لیکن اے دا سا تیرا جڑا گھر ہے اور رستے دے دکھائی نہیں اتھوں بندے دا گزر بسر دا نہیں تھیندا اتھوں ٹر دے پھر دے تا نہیں ام دے ویندے تا نہیں ہاں میرا سونا گھر میرا تاہے سڑک دے ہوتے اتھوں مخلوق ڈپ دیئے آپ فرمائنے پتر وظیفہ بعد تدسے سا تویز بعد چ لکھے سا پہلے ایمیں کر کپڑا چاپ پردہ اڈ کھڑا دروازے دے گو جے اگر برکت نہ آوے ون میں کو گلا مسلمانوں مرید آدھے چند دہاڑے گزرین اللہ سے میں کو مالا مال کر دیتے گھر دے وچ برکتے بیماری دور تھی گئے آنکھیں میرا کریم میرے گندے دعا منگیے اللہ سے میں کو رنگ لاتے اور ونیا مٹھائی بھی پوجائیا ماں دعا منگوائیا ماں خوشحالی دی خباری پوجائیا ماں جائیں میں لگے مٹھائی پیش کیتے سونا مرشدہ کرم کیتی سہی اللہ سے رحمت بس پئیے سونا ہون بے کھڑے تے کھندا پہلے منگ دے کھندا ہم ہون دے تے کھندا سونا لیکن پوچھنا یا سچیندہ رہ گیا نہ میں کو تویز دیتے وے نہ میں کو وظیفہ دسے وے تے کرم تھی آکی نے آپ فرمائنے میرا پترا گالے ہے جو تیرا گھر رستے دے ہاں بے نمازی جو لنگ دے ہن تے پردہ کائنات تیرے سہل دی پم دی ہے بے نمازی دی نظر دی بے برکتی دی وجہ کنو تے جہاں بیماری نہ مک جہان تے برکتی نہ جہاں سبحان اللہ میں مسلمانہ ایمان نہ لکھا جے اگر بے نمازی دی چھڑا نظر بنیے تیرے گھر جو برکت ختم تھی ونے تے جیرے گھر دے وچ ساسی بے نمازے نحوی بے نمازے تھی بھی بے نمازے برکت تھی بے کی ناوینا خوش خبریاں ونج دیوی میرے آقا کریم فرمے دینا ایو ماں امراتن جیڑی بی بی ایندے وچ حد کائنی جو سید ذاتی ہوئے غیر سید ذاتی نہ ہوئے فرمائنے جیڑی بی بی ہمیں جمانی ہے ہمیں خنانی ہے ہمیں کھٹانی ہے ہمیں مچانی ہے چاہے چاہے دی دل میرے محمد دیوی کانی ہے ذات محمدی ہو بھی دن اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری عظمت مصطفیٰ جشن عید میلاد النبی علماء حق اہل سنت حضور فرمیندن ایوما امراتن جیڑی بی بی سلط خمسہ پانچ نمازانا چکے سے وسامت شہرہ اپنی عزت کو داغ نالے سے وعرضت بالا اپنے خامد قرآن جنا کرے سے داخلت الجنتا میں نائی باب نشاعت فرمائیں جیرے در کنو جنات چوے سے رب کریم اٹھائی دروازے ہوں دے کی دے جنت دے کھول کھلے سبحان اللہ یعنی سبحان اللہ نوے کرے جا کر توجہ ہوئے آتی ہے گالی پکا میں ہاں تے دھی بھین کو سنا میں ہاں خدا دی قسم آج اکھے مونجو آسا دے دھی بھین دوزہ کھیتا دوزہ کھیچ انہیں کو انگاریاں دا سے کی نہ ہوئے کہ والے یہ گالی یہ پکا تے ونین تے عمل چا کریں تے دوزہ کنو بچ ونین تے نمازی بان ونین تے تیرے کی تے دعائیں بے چھا کریں نماز ربنا غفر لی والے والے دیا اللہ سیاں سا کوئی بخش اسا دے پیو ماں کوئی بخش ایمان نہ لکھا کبر تجی رنگیج پوسے یا کہنا رنگیج پوسے بلا سبحان اللہ زور دی کرو نہ سکتا حضور کریم دے رنگے ہوئے